فیر؟ توں سالیا اوتھے بڑے چول پا کے کھانا۔ دس۔ آ ویکھ۔ آ سالا انڈیا دا اوہ ٹھاکر لگن ڈیا جیہدیاں بانہواں ای ہے نہیں۔ اوہ پتا ثریا نوں شوق سی۔ اوہ کی بکواس کردا۔ اچھا، ثریا خالہ۔ ہاں جی۔ خالہ ثریا ایک ایسی جفاکش عورت ہوئی ہے۔ آ ویکھ، آ جدوں پیدا ہویا۔ یقین کرو، اوہدے کول کدی ناہ نہیں ہوئی۔ حالانکہ پھپھو دا اک ناں ہے۔ ہاں، بالکل۔ لیکن پھپھو دیاں دھوڑاں چ وی نہیں۔ آ سالا جدوں جمیا نا، اودوں ای توں جمیا۔ اوتھے سیک ای نہیں دینا پیا، سکنجوی روہنی پئی آ، اینا سیک سی۔ اور جدوں جمیا نا، ہاں۔ اسیں دائی نوں پیسے دتے۔ کیوں؟ اوہناں نے واپس کر تے۔ وجہ؟ اوہناں کہیا، "ویرا، پیسے رہن دیو، ایہناں نوں ایہہ سمجھاؤ کہ دوبارہ کلمے پڑھو، ایہناں دا ایمان کمزور ہو گیا ہے۔" تینوں جم کے تے دادی کول محلے دے بچے پڑھن لگ گئے سی۔ آ پیو پت نیں تے نال دھی آ ایہناں دی، ماں دی ہرے ڈائی خراب سی۔ ہاں۔ اصل میری بھین آ۔ بردر بن کے اوئے، بردر۔ او یار، دبکے کیوں ماری جاندے؟ تسیں پالی آ، کی ہو گیا؟ آ وی سانوں وی ایہی کوئی بچدا آ۔ بچنا کی اے، میری بھین آ۔ بردر بن توں سالیا، سٹیپ بردر بنن ڈیا۔ میں تیرے تھپڑ مارنا منہ تے۔ او میری بھین آ۔ اوئے۔ ساڈے بھیناں بھراواں چ بڑا پیار آ۔ اوئے حرام دے۔ اسیں بھین بھرا جدوں پیار کردے آں نا، فیر ساڈے پورے رشتے داراں چ پتا لگدا۔ ایہہ تہاڈا دوواں دا پیار نہیں۔ ہاں۔ تہاڈا خاندانی فالٹ آ، تیرا ابا وی سکی پھپھی جو ہویا وا۔ کسے گندی نسل دے، چلدے کم چ ہیٹھ اُتا ہو نہیں جاندا۔ اوہ ہویا ای بہت۔ ایہہ جیہڑا آ بہتا بولدا نا، ایہہ کسے نے روٹی لے کے نہیں تیرے پچھے آؤنا۔ سالیا، جیہڑا سپاہی واقف ہوندا، اوہ ای سمندری گیا ہوندا اے۔ ساڈے بھین بھرا دا مسئلہ۔ کریے نا کہ میں پھڑیا گیا، اوہ کہندا میں آپ پھڑیا گیا۔ بھین بھرا دا مسئلہ، ایتھے کس طرح پھڑ ہو جاندا؟ ہاں، پیار ای بہت اے، بہت۔ ہاں، کڑی ایہنوں اپنا نیگیٹو سمجھدی اے۔ تیری سکی بڈھی تیرے منہ تے شاپر چڑھا کے چمی لیندی اے۔ سارے شہر نوں پتا ساڈی کیئرفل فیملی آ، احتیاط کریدا۔ تیری کیئرفل آ نا، ہاں۔ تے تیرے پیو دا نیٹ اینڈ کلین فیملی the تعلق آ۔ ایہناں واسطے گایا نصرت خان صاحب نے، دلیاں دے دکھ وکھرے۔ اسیں تے دوسرا سنیا، توں وی سنیا۔ بہنا۔ جی جی بردر۔ پاپا سے کہو ہمیں وہ۔ او، یہ ڈیڈی۔ اوئے، ایہہ کی کرن ڈئے آ؟ ڈیڈی، آج تو میں جھوم رہی ہوں۔ ایہہ وی نشہ کردی اے۔ ایہہ پینی نہیں ہیگی، اسیں ویچنی آ۔ ایہہ ویچنی آ۔ آج نوں تاں پین دی تمیز آ، اوہنوں تمیز وی نہیں ہیگی پین دی۔ میں تے شروع کیتی ہلے۔ ایہہ پاؤڈر لون مرچاں والے ڈنڈے تے پا کے تے کونڈی چ رگڑ کے تے چکھن ڈئی ہوندی۔ آ میں کی سن لیا؟ اوہ ڈنڈا ثریا نوں واپس کیتا کہ نہیں ہن؟ ہن میں جا رہیا آں بینک۔ میں نا، توں قضائے راہ نال چل جا۔ کیونکہ میں پیسے لین چلا آں، مہمان آ رہے نیں تے اوہناں دی دیکھ بھال کرنی آ، کیونکہ مال اج پہنچ جانا ساڈا۔ ٹھیک ہے ڈیڈی۔ تے سارے علاقیاں دے وچ اج پاؤڈر پھیلا دیو۔ پر ہن ایتھے ٹاؤں ٹاؤں کری جانا، نکل۔ لیا۔ اوہنوں دے، ایہنوں سواری بھاویں کھولنے والا ٹپ جائے۔ چلے جاؤ صاحب جی، چلے جاؤ، چلے جاؤ، چلے جاؤ۔ آ لیڈ ہل گئی، ساریاں نچن توں بہہ جانیاں۔ سونے۔ بہنا۔ جی۔ ٹھیک ہے نا؟ آپ اندر جائیں اور کپڑے چینج کریں۔ میں کر کے آئی، ثریا نوں پچھ لواں۔ او جا سالیے، ثریا نوں پچھ لواں۔ ماواں سب دیاں سانجھیاں۔ صحیح گل۔ لیکن کردار اپنا اپنا۔ جنہاں ماواں دے کردار نہیں نا ٹھیک ہوندے، اوہناں دی اولاد وی نہیں ٹھیک ہوندی۔ صرف تہاڈے والی سائیڈ تے۔ اسیں منڈے منڈے ایتھے کھڑے سی، اودوں موبائل تہاڈے کم نئیں کردے سی؟ کڑی آ گئی، فٹافٹ عقیدت نال کڈھ لیا۔ سالیا، توں موبائل چ آؤنا ہے وا۔ تے میں صحیح لے لینا۔ گندی نسل دے آ۔ اوہناں دا 2.5 لکھ دا موبائل آ، تیری تصویر کھچ لین۔ توں ایہہ واحد مونہہ آ، ایکسرے مشین چ نئیں آؤندا، موبائل چ آ جو۔ اوئے میری جان۔ آہ ویکھ لو ڈھڈ۔ تسیں صرف ایہہ ویکھنا وا کہ انسان کولوں پیٹ کی کجھ کراؤندا، اوہنوں جان کہن ڈئی آ۔ جیہنوں جمدیاں دے پیو نے ویکھیا، اوہدی جان نکل گئی۔ اوئے بکواس بند کر، میری جان۔ ہن واپڈا والے مر گئے پتا نئیں۔ کوئی کم لگن بیٹھو، بجلی بند۔ ہن کم نکلیا، ہن نئیں جا رہی۔ ایہہ تینوں بندہ نئیں سمجھدی، تینوں ہیٹر سمجھدی اے۔ اوئے بکواس بند کر، میری جان اے۔ ایہہ اوہ کالا نئیں جنہاں دیاں فلماں چوری لکائی دیاں۔ ایہہ مراسیاں دا کالا ای۔ کتے دیا بچیا، میں ٹائٹینک توں بعد فلم تے کیتی کوئی نئیں۔ اودوں دا تیرے تے ڈھائیا چلیا وا۔ ایہہ ٹائٹینک سالا اوہ لاش آ جیہڑی گندے نالے چوں باہر آئی سی۔ جان، دیکھو کتنی بدتمیزی کر رہا ہے۔ جان، آپ کتنے پیارے ہو جان۔ ایہہ کتھوں ویکھ لیا ایہنوں پیارا؟ جان، اتنا پیارا، میری جان بہت۔ ایہو جیہا بندہ اللہ نوں وی پیارا نئیں ہوندا چھیتی۔ رشتے داراں نوں عذاب آ، ہر ویاہ تے سدنا پیندا وا۔ اوئے۔ ایہدی بھین نوں، ایہنوں ودھیا سالن ایہنوں دیندے آ، لے پھڑ وے، توتے روڑ دیاں گے۔ کھوتی دے بچیا، اچھے ہوٹلاں دے کھانے کھادے آ۔ ہاں، جدوں جان، دیندے باہر۔ میں آپ کو اچھے ریسٹورنٹ میں لے کے جاؤں گا۔ کہاں جان؟ سیلانی والے۔ سیلانی ریسٹورنٹ۔ سیلانی ریسٹورنٹ پہ کھانا کھلاؤں گا۔ ایہہ اوتھے لائن چ لگا ہوندا اوتھے۔ ایہہ اوتھے دین چ لگا ہوندا۔ ہاں۔ کولوں ای بکواس کری جاندا۔ تسیں ایہہ ویکھو کہ ایہدے پیو نے کڈے ٹٹے دل نال مٹھیائی ونڈی ہونی، منڈا ہویا۔ تینوں جم کے تے پیو تیرا 2.5 مرلہ سکیم دے رہیا سی۔ زعفرانی پیداوار۔ پاگل دے بچے، 36 مہینے بعد ہویا۔ اوئے کافرا نئیں آ، 9 مہینیاں بعد بچہ ہوندا، توں 36 مہینے سالیا اندر کی کردا رہیا؟ چنگی چیز چاہیدی ہووے، ٹائم تاں منگدی آ۔ واہ جی واہ۔ جان۔ جی جان، آپ کتنے شادی کے بعد کہاں جانا پسند کرو گے؟ جان، مجھے مری لے جاؤ۔ علاقہ چینج کرو، اج کل اوتھوں مر کے ہی آ رہے ہیں۔ آہو۔ میں تمہیں اچھی کنٹری لے کر جاؤں گا۔ آپ کا پاسپورٹ بنا ہے؟ جان، پاسپورٹ ہوندا اے، کی کہہ رہے ہو؟ میں انگلش دا تھتھا۔ ہاں، ایہنے انگلش فلم چ صرف ویکھی، مونہہ ماری آ۔ جان، کتنا بدتمیز ہے یہ۔ یہ ہے طوائف زدہ، بڑوا بولنے سے۔ اوئے۔ کس کنٹری میں جانا پسند کرو گی؟ جان، مجھے دبئی لے جاؤ۔ Dubai, Dubai. کیا؟ تینوں پتا کہ ساڈے مال ڈنگر دا پٹھا تتھا برمنگھم چوں آ رہیا تے تینوں دبئی بھیج دیاں؟ تیرے پٹھیاں دی۔ میں تمہیں اچھے ملک لے کر جاؤں گا۔ کہاں جان؟ کچے گوجرے۔ جان، ادھر نہیں جانا، اچھی جگہ لے کے چلو نا۔ تو پھر دھنولے جائیں؟ ایدھروں آئیے نا۔ او تیری بھین دا دھنولا اوئے۔ کچے گوجرے سالیا، اپنا کھنگر اٹ ورگا مونہہ آ تے گوجرا کچا۔ نہیں غربت جاندی۔ میں کہیا تیری ماں کی کردی اے؟ کہندا ڈاکٹر آ۔ میں کہیا کیہڑے شعبے؟ فزیوتھراپی۔ ڈھڈی والے جا کے دیکھیا، ڈھڈ ملدی اے۔ جان، جان۔ اچھا سا سانگ سناؤ۔ چلو۔ اچھا سانگ، اچھا سانگ۔ اچھا۔ ماری گئی اڈیک مینوں۔ ماری گئی اڈیک مینوں، آ گئی تریک تینوں۔ بکواس ہے۔ تہاڈی پیشی آ گئی سی نا۔ توں دشمنی کڈھ کے۔ دشمنی کڈھ کے۔ جی۔ دشمنی کڈھ دی اے۔ جی، جی۔ جی جان۔ چلو۔ گانا کتھے گیا؟ ڈھول۔ گندی نسل دا توں ناشا بنا تا۔ میں اوہدے پچھے کراں جگ جا۔ اوئے! یار، ایہہ وی او کسے کھوتی دیا بچیا، او کسے کھوتی دیا بچیا۔ غلط آئی۔ اچھا سانگ سناؤ۔ دل کھو گیا لارا، کیا ہو گیا لارا، دل کھو گیا، کیا ہو گیا، او میرا دل کہیں سے لا دو، لمے پا دو۔ اوئے۔ اچانک تیری بھین دے نا اوتھے استری رکھاں جتھوں سڑے نا۔ صرف انج کرے۔ صرف مینوں ایہہ جگہ دس دے کیہڑی آ۔ آہ۔ ہو کے ثریا دا پت، تینوں جگہ جگہ دا نہیں پتا۔ جان دے۔ جان کی تو بدتمیز نوکر رکھا ہوا ہے۔ کتنی واری توں جان کہیا، تیرے منہ چ چھالے نکلنے آ۔ اوئے، میری جان ہے، شادی کر رہی ہاں ایہدے نال۔ ایہہ چ اینی جان نہیں ہیگی، ایہدے پٹھیاں نوں کھچ پیندی آ۔ خالہ ثریا دا بیڑا غرق گیا۔ دلوں، دلوں، دلوں جان کہہ رہی ہے۔ ہاں، دلوں جان کہہ۔ میرا رنگ وی انج دا سی، گورا چٹا۔ اسی گئے کالج۔ فیر؟ گڈی چوں اتردیاں مینوں نظر لگ گئی۔ ہاں۔ ایہہ چھکانی دے کے پرے ہو گئی سی۔ آؤ جان، آپ کو کھانے کو۔ آؤ جان۔ Thank you. کیا بات ہے، کیا بات۔ تسی آستانے تے چھاپا نہ پا دیو ویرے۔ تسی چیکاں مار کے چلے جانیاں، اگلے نے سانوں مکمل سجا کٹا کے تے فیر واپس بھیجنا۔ او تیری میں بھین کڈھاں۔ ایہنوں کی ہویا؟ ایہدی گولی تاں چڑھ جاندی ہے۔ میری گل سنو۔ تیری کیوں سنیے، ساڈی سن توں۔ نہیں، میری بات سنیں۔ پہلے آپ میری سنیں۔ کھوتی دے بچیا۔ دوبارہ کرنا ذرا۔ کیوں؟ ایڈا توں تیری میں فرمائش پوری کراں، ہیں؟ کرو تسی، کوئی گل نہیں۔ چل اللہ خوش ہو جا توں۔ تھوڑا جیہا ہور۔ اک واری ایدھر۔ ہاں۔ اوہو۔ لے، اوہدی تے موت ہو گئی۔ مرو۔ کلا میرے ول نوں ہی نہیں کیتا، باقی ہر پاسے ول نوں کر لیا۔ سانوں بابا، تینوں آپ شوق ہے، میں کی کراں؟ ایہہ کاہدیاں چیخاں وجن ڈئیاں بھئی؟ ایہہ کوئی پرانیاں پئیاں سی، ایتھے آن کے نکلیاں وا۔ پرانیاں پئیاں سی، ایتھے آ کے نکلیاں۔ او، ایداں نہیں ہوندا۔ ایہہ ایداں ہی ہوندا وا۔ ایداں نہیں ہوندا۔ ایہہ چیخاں کہ میں اک منٹ، اک منٹ، اک منٹ۔ فیر کرنا۔ فیر کرنا۔ ایڈا توں صاف ستھرا۔ پتر معاف کر۔ فیر کرنا۔ تیری او چلو چھڈ دیو، چھڈ دیو۔ تیری وی گولی اتوں چڑھنی۔ باہر دیکھ کے بیل وجن ڈئی آ۔ اے لے ہن پھڑ۔ ہاں جی۔ اے لے ہن پھڑ۔ اوئے آٹا پاٹا ماسک پاٹا۔ ایکسکیوز می بابا جی۔ کیا رے؟ مجھے بہت دکھ ہے۔ میرے سسٹر آپ کو دکھ ہے؟ آپ کو دکھ ہے؟ اوہنوں پچھ تے سہی بابا، پہلاں رولا کی ہے؟ دکھ، دکھ، غم کر رہی ہاں۔ کاہدا؟ میری بہن مر گئی آ۔ اوئے ہوئے، بھین مر گئی؟ ہاں۔ وڈی کہ چھوٹی؟ وڈی۔ ایہہ چیخاں تے نانی والیاں نیں۔ سالیا، نانی والی نہیں، چھوٹی والیاں نیں۔ وڈی بھین مری ہے تے ایڈیاں زبردست چیکاں، جے نکی مر گئی توں تاں سارا کجھ پرے اورے کر دیں گی۔ نکی ہے ہی نہیں۔ نہیں، او بابا جی، اوہناں دا قاتل لبھدے ہو تسی؟ ہاں نا۔ بابا جی تہانوں 1 منٹ چ قاتل لبھ دین گے۔ 1 منٹ دے وچ۔ دسو بابا جی۔ میں ہی قاتل ہاں، مینوں لے جا۔ بابا، 302۔ کی چاہنی ہے، کی چاہنی ہے کڑیے، کی چاہنی ہے؟ بابا۔ آ گئی ہے فیصل آباد دیاں رونقاں لاؤن واسطے۔ کنا تیرا انتظار کیتا، کنی دیر بعد ڈیٹ کڈھی ہے توں فیصل آباد دی۔ بڑا انتظار او کیتا۔ صبر کر لے بابا، تینوں بابا بنایا توں اگوں۔ بابا توں کی مسئلہ کی ہے جی؟ کیا بات ہے میڈم جی؟ اسی بڑے بڑے کم کیتے نیں کڑیے، آہ منڈے دی رسولی نوں آرام نہیں سی آؤندا۔ ایہناں نے ٹھیک کیتا۔ اچھا۔ ہاں جی۔ بابا کرمیاں والے نیں؟ میں تے ایسے کرنیاں والے نیں، تسی سمجھ نہیں۔ میں تاں پھڑنیاں والا وی ہاں۔ ہاں جی۔ اک دو واری اتوں پھڑ لئیاں سی میں۔ بہت اچھا ڈریس پہنا میڈم آپ نے۔ Thank you so much. ماشاءاللہ، آپ کی اچھی پرسنالٹی ہے۔ Thank you. آپ پڑھے لکھے لگتے ہیں۔ ڈیفینیٹلی۔ اچھا، آپس کی بات ہے۔ یس۔ ایک پپی ہو جائے۔ منہ ویکھ تے پپی منگدے پئے۔ کڈا مطمئن ہو کے کہن ڈیا، جیویں اوہنے کہنا کہ آ لے، آ لے۔ آہو۔ ایہہ تہاڈے، دسو ذرا، دسو ذرا۔ تہاڈے نین نقش پپی والے نہیں بھائی، ایہہ نین نقش آ جتی والے۔ تسیں کیہا کرو، ایک جتی ہو جائے۔ بیٹھو میڈم۔ مہربانی ہے، کھبے پاؤں کی۔ بیٹھو، تشریف رکھو۔ تشریف؟ بیٹھیں۔ ہاں جی۔ میں کہیا تسیں وی بہوو نا پہلے۔ ہاں جی۔ تسیں وی تاں بہوو نا۔ بیٹھو۔ بیٹھو، چلو بیٹھ گئی۔ اوئے ہوئے ہوئے، لگدا ای نہیں بابا کیہڑا تے خوشبو کیہڑی آ۔ پتا ای نہیں لگدا۔ اوئے۔ توں ذرا ایدھر اودھر ویکھ بابا، پتا کیوں نہیں لگدا؟ ایڈی سوہنی، او ویکھ تے سہی۔ ایہو جیہیاں لتاں کدی ویکھیاں؟ ایہو جیہیاں لتاں ویکھیاں کدی؟ اللہ دی قسم اے، جینوئن چٹیائی اے، جینوئن چٹیائی اے۔ ہاں جی، تہاڈیاں نے تے آٹا جیہا ملیا ہوندا نا۔ آہ دیکھ لا، اوہدیاں ناڑاں ساری وائرنگ نظر آؤن ڈئی۔ ایہہ ایڈی۔ اوئے۔ ایہہ کی چیز اے؟ پتر، منہ پراں نوں رکھ، اوہ پردے چ لگے کہ ایگزاسٹ لگا اے۔ اوئے، ایڈی تکھی جتی پائی آ، ایہدے نال رنگ والے ڈبے کھولدے ہوندے آ؟ بابا، ایہدا تینوں پتا نہیں کی فائدہ اے۔ ایہدا فائدہ وی اے کوئی؟ تے صحیح ہو کے بہہ جاؤ۔ چیک کر ذرا۔ ایہہ تے چیک کرن والی آ وے۔ اوئے ہوئے۔ اچھا۔ کی چاہنی اے، کی چاہنی اے کڑیے، کی چاہنی اے؟ بابا، میری زندگی چ چین نہیں ہے، میں ٹک کے نہیں بہہ سکدی۔ اچھا جی۔ بالکل نہیں بہہ سکدی۔ تیرا تے میرا ذہن کنا رلدا وا۔ ایہہ کپڑے وی رل رہے نیں۔ توں ٹک کے بہہ نہیں سکدی تے میں ٹک کے پے نہیں سکدا۔ بابا، توں کتھے بہنا اے؟ میں، تہانوں پتا ای اے، جتھے مینوں سکون مل جاوے، ماڑا جیہا نگھ مل جاوے۔ ایس ٹائم مینوں ملیا ہویا وا۔ بابا۔ ہاں جی۔ میرے ہتھ ویکھ کے دسو، میرے ہتھ چ کی کی وے؟ تیرے ہتھ دے وچ، اوئے ہوئے، اگر تیریاں لکیراں دے وچ میں اپنیاں لکیراں پا دیاں، آ لے۔ بابا، فیر بابا؟ بابا، ہتھ ویکھ کے دس نا کہ کی دیکھدے آں پتر، پہلے لکیراں نال لکیراں کھچ لین دے مینوں۔ بابا، کتے میری قسمت وی نہ توں لے جاویں۔ نہ، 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 تیری قسمت کوئی نہیں لجا سکدا، توں تاں ساری قسمت اپنی لے گئی آ۔ کتھے لے گئی؟ آہا، بلے بلے، جینوئن چٹی آ، ماننا جینوئن۔ بابا جی۔ لکیراں ویکھ بابا۔ ہاں۔ اچھا، یقین کرو، اس بندے دے نین نقش ایداں دے آ، 8 گھنٹے مینہ نہ بند ہووے تے ایداں دا بندہ اُتے نوں منہ کر کے اعتراض کردا ہوندا، مر گئی آ۔ پتا وی اے وی گھر نیواں وا، مر گئی آ۔ بس اجے وی پئی جان ڈیا۔ مرضی آ تہاڈی۔ او بابا۔ ہاں۔ او توں بابے نوں نہ دس، توں ایدھر مینوں دسی جا، میں اگے پہنچائی جانا گل تیری، ایدھر آ۔ کڑیے، کی چاہنی اے؟ بابا، میں چاہنی میں جتھے جاواں دنیا مینوں سلام کرے، میرے اگے جھک جاوے، بابا، ہر چیزاں چ کھڑی ہو جاوے۔ بس ٹھیک اے کڑیے، ایہدا مطلب توں چاہنی اے توں جی ٹی روڈ ول دی جاویں گھر اپنے نوں لاہور نوں۔ آہو۔ تے ٹول پلازے تے ڈنڈے آپے ای تانہہ نوں ہو جان۔ ہاں بابا، پیسے بچن، پیسے۔ ہاں بابا، چاہنی آں۔ اوہدے واسطے ای ٹیگ لواؤنا پینا تینوں۔ بابا، ای ٹیگ نہیں۔ ہاں جی۔ بابا، نویں نویں ٹیگ آ رہے نیں۔ ایم ٹیگ لوا لیں گی تے ڈنڈے سارے تانہہ نوں ہو جانے آ۔ نویں نویں ٹیگ آ رہے۔ اک اگلے شیشے تے ٹیگ لوا دے۔ ہاں۔ اک پچھلے شیشے تے ٹیگ لوا دے۔ بابا، پچھلے شیشے تے گناہ اے وا۔ نہیں، نہیں، جدوں گڈی تیری لنگھ جایا کرے گی تے تیرے توں بعد چ وی ڈنڈے آیا کریا کرن گے۔ بابے، ڈانس چیک کرو ذرا۔ اوہ تینوں دوروں دیکھ کے لوک گڈی سمجھیا کرن گے، آہ آ گئی کڑی ڈنڈیاں والی۔ اچھا۔ ٹھیک اے۔ آ وی گیا اوتھے۔ فیر؟ توں تے ایم ٹیگ لوایا۔ ہاں۔ ایہنے ٹی ٹیگ لوا لیا۔ ٹی ٹیگ کی ہوندا اے؟ اوہ ٹی ٹیگ ڈنڈا ایں نہیں ہوندا، اوہ ایہدے ول نوں آؤن لگ گیا۔ بابا جی۔ او میں تیری بھین کڈھی اے نکھتی دیا۔ 5 لکھ دتا تینوں۔ 5 لکھ دتا تینوں۔ ایتھے ہر شے پٹھی کرانی آ۔ 5 لکھ دتا مینوں۔ تے 5 لکھ دتا بابے کول، کم لے۔ کم لے پتر، کم لے۔ آہ کڑی نوں ملا دے گا بابا؟ ملا دے گا بابا، گھٹ دلہ۔ بابا، بابا، بابا۔ مریدا، مریدا۔ بابا۔ کی چاہنی؟ کیتا تیرا بڑا انتظار کیتا۔ کنی دیر بعد آئی ایں۔ فیصل آباد دیکھیا؟ فیصل آباد کداں دا لگیا؟ بابا، بہت اچھا، تے فیصل آباد والے اس توں زیادہ اچھے نیں۔ Very good, very good. Faisal آباد۔ میں کہیا وی توں اوتھے یادگار دیکھیا، شاید تینوں گھنٹہ گھر نہ ای چنگا لگے۔ بابا جی، بابا، نہیں، زیادہ چنگا اے، اٹھ رستے نیں۔ اوئے ہوئے، اٹھ، اجے تاں تہانوں گمٹی دی نہیں دیکھی تسیں۔ گمٹی کیا؟ اوئے، گمٹی ہے چھوٹی جیہی، لیکن گول مٹول پئی۔ تہانوں مزے آ جانے جدوں آلے دوالے گیڑا کڈھنا تسیں اوہدے۔ گیڑا کی ہوندا اے؟ ایہہ گیڑا جیہڑا ایتھے مشہور آ گیڑا۔ گیڑا؟ ہاں، دے دے گیڑا تے آ گیا گیڑا۔ گانا۔ کی چاہندی کی اے، چاہندی کی اے؟ بابا، میں کی چاہندی، میرے کول چلہ دے جیہدے چ میں کامیاب ہوواں۔ بابا جی، مینوں وی کوئی ایسا دسو، میں جیہڑا کوئی چنگا پیس ویکھ کے ویاہ کرا دیو میرا کوئی۔ ایہدے نال تیری کرا دئیے شادی پتر اوئے۔ بابا جی۔ اوہدے واسطے تینوں محنت کرنی پینی اے 2 مہینے۔ بابا جی، کی؟ 2 مہینے سویرے اٹھ کے پت لاری اڈے جانا توں۔ اچھا جی۔ لاری اڈے دے جیہڑے باتھ روم نیں گے، ہاں جی۔ اوہناں دا دروازہ کھول کے جیہڑا بندہ اندر بیٹھا، اوہنوں کہنا، "اوئے، آہ کی کرن ڈیا واں؟" ایہہ کیہڑا چلہ؟ ایہہ پت 2 مہینے توں کرنا وا۔ بابا جی، جدوں کسے بندے نے تینوں چنڈ مار تی تے میرے کول آ جائیں، اوسے ٹائم بابا دم کر دے گا تینوں۔ سوکھا چلہ دسو بابا جی، ایہہ نہیں۔ سوکھا۔ ہاں جی۔ ایہہ توں کنا سوکھا؟ اکو دن دا دسو جیہڑا دوجے دن میں میڈم نوں حاصل کر لاں۔ اچھا، یعنی کہ چھوٹا جیہا چلہ چاہنا توں۔ ہاں جی۔ پت سویرے کنے وجے اٹھدا؟ میں کوئی 9 کو وجے نال اٹھ جانا جی۔ اج توں لیٹ اٹھنا، کیونکہ میں لیٹ اٹھنا۔ 11 کو وجے اٹھنا وا۔ اچھا۔ بلکہ توں اٹھنا پتر 6 وجے سویرے۔ اچھا جی۔ سویرے 6 وجے اٹھ کے جیہڑے دوجھی نہیں پنڈاں دے وچوں آؤندے، ہاں جی۔ ددھ لے کے ہامیاں دے اتے۔ ہاں جی۔ اوہ تاں سویرے سویرے دھند پین دے نال اوہناں دیاں مچھاں گلیاں نہیں ہوئیاں ہوندیاں۔ ہاں جی بابا جی۔ اوہناں دیاں مچھاں نچوڑ کے پت پانی میرے کول لے کے آؤنا۔ بابا، مینوں کوئی آسان جیہا چلہ دس۔ آسان جیہا کنا کو آسان ہووے؟ بابا، جیہڑا میں جی کر جاواں۔ اوہ توں سمجھ لے وی کر گئی ایں، لے جا بابا جتھے مرضی۔ چل آ بابا، فیر اندر بہہ کے دس مینوں۔ ہاں، ہاں، آ جاؤ، آ جاؤ، جگہ بنی اے ایتھے۔ آؤ بابا۔ توں کتھے جانا؟ تہاڈے ول میرا آؤنا جانا بابا جی، ٹٹی جانا۔ او بندہ بندے نوں گھیرو، بابا جی بھائی پھیرو۔ تیری بھین نوں پاواں چاندی دی مندری، بابا جی سمندری۔ ایہہ گل میں منہ تے کہنی، بابا جی پاوا لینی۔ ایہنے نہیں بچنا، ایہنوں لے جاؤ اسلام آباد، بابا جی غلام آباد۔ لگنا پیا مینوں انج کردا۔ او صحیح گل اے، تندور تے میدا آ، بابا جی جیڈا آ۔ آہا، آٹا مہنگا، شکر سستی۔ آٹا مہنگا، شکر سستی، بابا جی گجر بستی۔ اے بھراواں بھراواں چ پے گیا پوالا، بابا جی نلکا کہاڑا۔ ہاں، ہیگا مراثی لگدا جھیر، خیال کاسترو صوبائی وزیر۔ اے صحیح گل اے جی، ہوٹل اکرام دا، آہ پتہ نہیں حرام دا۔ اج تینوں میں پٹھا پانا، بابا جی مکوآنا۔ آہا۔ پٹھا پا لیندے او ویسے؟ جی۔ تسی، تہاڈا ذہن بنیا وا؟ نہیں، میں انفارمیشن چاہ نہیں، نہیں، تسی سیانے بندے او، تسی سیانے بندے او، ماڑا جیہا نشان لا دیو اگلے۔ میرے ورگے نا۔ ہاں جی، ہاں جی، میرے ورگے۔ کوئی جھٹکے دی مار نہیں میرے دی۔ ویری گڈ، کیونکہ تسی آ گیا ہن جھٹکا تہانوں آخری والا۔ جیہڑا آخری جھٹکا تسی لا سکدے او۔ تسی کلے؟ ہاں جی، ہاں جی۔ میں پرانا گجھی ہوئی آں تیری۔ آئے ہائے ہائے۔ یاد ای نا؟ آئے ہائے، اسی تے تہانوں ویکھیا جی، اسی تے تہانوں اوس حالات چ دیکھیا۔ کیہڑے؟